الحمد لله رب العالمين والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. زینۃ جلسہ جملہ سادات کرام، علماء کرام، حفاظ کرام، اور سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ. ساہو کے دے مضافاتی اس علاقے دے اندر مینگلاں دی آبادی وچ ساڈے پیر بھائی محترم عبد الرزاق مینگل خان صاحب سبحان اللہ اپنے والد گرامی نورنگ مینگل خان صاحب دے ایصال ثواب واسطے سبحان اللہ یہ مبارک جلسہ سنواریا ہے. اللہ جل شانہ میرے مشائخ دا صدقہ، سبحان اللہ، دین حق دا صدقہ، قرآن مجید دا صدقہ، سبحان اللہ، انہاں دے والد گرامی دی مغفرت فرماوے، آمین، اپنیاں وسیع رحمتاں دے نال اگلے جہان کی ہر خوشی انہوں عطا فرمائے. دوستان گرامی، میں اس محفل اور مجلس کے اندر جس موجود ہوتے کچھ معروضات پیش کرنا چاہنا، وہ ہے قرآن محل شریف اور شہید قرآن بابا محمد طفیل جلال پور بھٹیاں والے. دوستو، جناب نو علم ہے جویں جویں انگلش زبان نے زمانے تے قدم رکھے اویں اویں قرآن مجید دی قدر عزت لوکاں دے دلاں وچوں نکلنا شروع ہو گئی.
قرآن دی عزت اور قدر دی جا دیتے انگلش دی قدر و قیمت اتنا بڑھ گئی کہ آج دنیا پوری اس دی لپیٹ دے اندر ہے. انگلش دی قدر دا یہ نتیجہ نکلیا ہے کہ کوٹھیاں سکیماں پھر انہاں کوٹھیاں سکیماں دے اندر جڑے لیٹرین بنتے ہیں وہ کروڑاں روپے کے بنتے ہیں کروڑاں روپے کے. انگلش نے لوکاں نو ٹٹی دی قدر سمجھا دیتی کیوں وہ گند اور پخانے دی قدر اتنی کرتے ہیں کہ میرے کول اج دے لیٹرین جڑے نا انہاں دی کیفیت اور اندر دی صورت حال وہ بیان نہیں ہو سکتی کہ وہ کس قدر پر تکلف بنائے جاندے ہیں حالانکہ گند سٹنا ہے. پہلے مسلمانوں کے دلوں میں یہ ہوئی قدر اللہ کے قرآن پاک پھر ایمانی اعتقادی اس انتہائی زوال دا یہ لازمی نتیجہ نکلیا ہے قوم بھاویں دنیاوی لحاظ نال تھانوں علاقے دے وچ شہراں وچ ملکاں وچ بڑے باعزت اور باوقار نظر آتے ہیں لیکن حقیقت اس کتے برابر بھی نہیں. کافراں دے کتیاں دی قدر تہاڈے سرداراں نالوں زیادہ ہے. یہ گلاں کوئی مخفی نہیں بے شک پہلے بھی اسے سمجھا چکے ہیں وضاحتاں کر چکے ہیں حوالیاں نال. ہوں تو دنیا ایک بستیاں کو بن گئی موبائل تھوڑے ہتھاں ہیں سن یہ ساری دنیا کی صورت حال تمہیں وہ کھانے ہیں. باقی دا کی آکو گے تہاڈی قدر یا ساڈی قدر کتنی ہونی ہے جدوں ساڈے سید الانبیاء دی قدر ایک چوڑی برابر بھی نہیں رہی. کوئی بھی کتا بھونکدا ہے اودے واسطے دنیا پاگل ہو کے اونوں باہر بائزت بھیج دی اور سید الانبیاء دی کوئی پرواہ نہیں. اگر کوئی نام لیندا بھی ہے تو منافقت نال اگر کوئی جوش وخاندہ بھی ہے تو وہ جوش آخر دے اندر مٹھا ٹھنڈا ہو کے تو انہوں دے نال ہی ہم نوا ہم زبان موافقت کر کے بہ جاندے. غرض ہے کہ انگلش دی اس قدر نے سانو نہ اپنی قدر رہن دیتی نہ دھی بہن دی قدر رہن دیتی نہ خدا رسول دی قدر رہن دیتی نہ قرآن دی قدر رہن دیتی. خون دا عاشق بنا دیتا کنجراں دا عاشق بنا دیتا کمینیاں دا عاشق بنا دیتا رپیہ سرمایہ انے ہو کے لیٹرینا ٹٹیاں تے لائی جانے اللہ دا قرآن نالیاں تے روڑیاں تے کرو دیکھو جو کر رہے ہیں جو کہہ رہے ہیں مشاہدہ بھی ہے تو اڈے کوڑے مشاہدہ
ਟੱਟੀ ਵਾਸਤੇ ਇੰਨੀ ਮਿਹਨਤ ਔਰ ਇੰਨਾ ਜ਼ੌਕ ਤੇ ਕੁਰਾਨ ਮੁਰਸ਼ੀਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਤੋੜਿਆਂ ਵਿੱਚ ਸੁੱਟ ਕੇ ਮਸੀਤਾਂ 'ਚ ਰੱਖਿਆ ਤੇ ਐਵੇਂ ਸੁੱਟ ਦਿੱਤਾ ਤੇ ਜੇ ਬਹੁਤੀ ਸ਼ਫਕਤ ਕਰਨ ਦੇ ਆਉਂਦੇ ਨੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਤੇ ਨੌਜ਼ ਬਿੱਲਾ ਉਹਨੂੰ ਪਾ ਕੇ ਤੇ ਨਹਿਰਾਂ ਵਿੱਚ ਵਗਾ ਛੱਡਦੇ ਨੇ ਨਹਿਰਾਂ ਦੇ ਪਾਣੀ ਇਹਨਾਂ ਮੌਸਮਾਂ ਨੂੰ ਬੰਦ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਸ਼ਹਿਰਾਂ ਦੇ ਫਿਰ ਗਟਰ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਰੁੱਖ ਵਿੱਚ ਹੁੰਦਾ ਸਾਰੇ ਗਟਰਾਂ ਦਾ ਸ਼ਹਿਰ ਦੀ ਨਹਿਰਾਂ ਵੱਲ ਉਹ ਜੋ ਪਿਸ਼ਾਬ ਟੱਟੀ ਪਖਾਨਾ ਉਹ ਸਭ ਕੁਰਾਨ ਦੇ ਉੱਤੇ ਅਸਾਂ ਮੇਰੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਇੰਗਲਿਸ਼ ਜ਼ੁਬਾਨ ਦੀ ਬਿਹਮਦਿਲਾ ਹੈ ਤਾਲਾ ਇੰਤਹਾਈ ਦੁਸ਼ਮਣੀ ਔਰ ਅਦਾਵਤ ਔਰ ਬੁਗਸ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਦੀ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਇੰਤਹਾਈ ਕਦਰ ਸੀ ਉਸ ਕਦਰ ਨੇ ਇੰਨਾ ਤਬਦੀਲੀ ਔਰ ਇਨਕਲਾਬ ਲਿਆਂਦਾ ਕਿ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦੀ ਤਰਗੀਬ ਤਾਰੀਫ ਆਪ ਦੀ ਮਿਹਨਤ ਆਪ ਦੇ ਉਸਿਸ਼ਤ ਔਰ ਖਲੂਸ ਔਰ ਕੁਰਾਨ ਦੀ ਔਰ ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਦੀ ਕਦਰ ਨੇ ਸਾਡੇ ਦੋਸਤਾਂ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕੁਛ ਲੋਕਾਂ 'ਚ ਐਸੀ ਕਦਰ ਪਾ ਦਿੱਤੀ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦੇ ਤਾਲੁਕਦਾਰਾਂ 'ਚ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਲਾਹੌਰ ਦੀ ਨਹਿਰ ਜਿਹੜੀ ਅਕਸਰ ਹਿੱਸਾ ਗਟਰ ਦਾ ਪਾਣੀ ਦਾ ਮਰਕਜ਼ ਬਣਦੀ ਹੈ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਅਸਾਂ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਜਿਸ ਵਕਤ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਨਹਿਰ ਬੰਦ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਕੱਢੇ ਨੇ ਦੋ ਟਰੱਕ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਟੱਟੀਆਂ ਅਤੇ ਪਖਾਨੇ ਦੇ ਪਿਸ਼ਾਬਾਂ 'ਚ ਲਿਬੜੇ ਕੱਢੇ ਨੇ ਦੋ ਟਰੱਕ ਸਾਡੇ ਕਿੰਨੇ ਕੁਰਾਨ ਮਾਹਲ ਸ਼ਰੀਫ ਔਰ ਕਿੰਨੇ ਸਾਥੀ ਸਾਲ ਭਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੁਕਾ ਖੁਸ਼ਕ ਕਰ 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 ਕਰਕੇ ਥੋੜ੍ਹਾ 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 ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰਦੇ ਸਨ ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਹੱਲ ਨਹੀਂ ਸੀ ਨਾ ਉਹ ਧੋਵਣ ਜੋਗੇ ਸਨ ਨਾ ਉਸ ਤਰ੍ਹਾਂ ਰੱਖਣ ਜੋਗੇ ਸਨ ਧੋਂਦੇ ਸਾਂ ਅਲਫਾਜ਼ ਨਾਲ ਲਗੇ ਜਾਂਦੇ ਸਨ ਰੱਖਦੇ ਸਾਂ ਹਮੇਸ਼ਾ ਦੀ ਗੁਸਤਾਖੀ ਹੁੰਦੀ ਸੀ ਉਹ ਉਲਟਾ ਲਾਨਤ ਪੈਣੀ ਸੀ ਸਾਡੇ ਸੰਗੀਆਂ ਇੰਨੀ ਵੀ ਅੱਜ ਇਸ ਸਾਲ ਹੈ ਤਾਜ਼ਾ ਹੁਣ ਸਰਦੀਆਂ ਗੁਜ਼ਰ ਰਹੀਆਂ ਨੇ ਅਤੇ ਨਹਿਰਾਂ ਬੰਦ ਰਹੀਆਂ ਨੇ ਇਸ ਮਰਤਬਾ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲੋ ਕਰਮ ਨਾਲ ਉਹ ਮੁਸਲਸਲ ਐਲਾਨਾਤ ਹਰ ਸਾਲ ਦੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਤੰਬੀਹਾਤ ਕੀਤੇ ਗਏ ਦੱਸਿਆ ਗਿਆ ਸ਼ੋਰ ਦਿਵਾਇਆ ਗਿਆ ਪੁਲਿਸ ਵੀ ਆਉਂਦੀ ਸੀ ਮੀਡੀਆ ਵਾਲੇ ਵੀ ਆਉਂਦੇ ਸਨ ਉਹ ਵੇਖ ਕੇ ਵੀ ਯਾਰ ਇਹ ਲੋਕ ਕੀ ਕਰਦੇ ਨੇ ਐਡੀ ਸਰਦੀ ਦੇ ਅੰਦਰ ਐਡੀ ਸ਼ਦੀਦ ਸਰਦੀ ਧੁੰਦਾਂ ਦੇ ਦਿਨਾਂ ਵਿੱਚ ਇਹ ਵੜ ਜਾਂਦੇ ਨੇ ਠੰਡੇ ਪਾਣੀ 'ਚ ਅਤੇ ਉਹਦੀ ਉਹਦੀ ਬਰਕਤ ਇਹ ਹੋਈ ਇਸ ਮਰਤਬਾ ਸਿਰਫ ਦੋ ਤੋੜੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਪੂਰੀ ਨਹਿਰ ਸ਼ੁਰੂ ਬਾਕੀ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਰਿਸਾਲਾ ਨਾਰੇ ਤਹਕੀਕ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਉਸਤਾਦ ਉਲਮਾ ਸ਼ੇਰ ਅਲੀ ਸੁਨਨਤ ਖਤੀਬ ਆਦਮ ਅਰਬੂ ਅਜਮ ਹਜ਼ਰਤ ਅਲਾਮਾ ਮੌਲਾਨਾ ਉਸਤਾਦ ਮੁਫਤੀ ਮੁਹੰਮਦ ਫਜ਼ਲ ਅਹਿਮਦ ਚਿਸ਼ਤੀ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਜ਼ਿਆਦਾ ਹੁਣ ਜਿਹੜੇ ਤੋੜੇ ਉੱਥੋਂ ਨਿਕਲੇ ਨੇ ਉਹ ਫਲੈਕਸਾਂ ਦੇ ਲੇਕਿਨ ਸਾਡੇ ਨਜ਼ਦੀਕ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੀ ਕਦਰ ਫਰਜ਼ ਹੈ ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਦੇ ਨਾਮ ਦੀ ਕਦਰ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਮ ਦੀ ਕਦਰ ਉਸ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਫਰਜ਼ ਹੈ ਕਿਉਂ ਜੋ ਕੁਰਾਨ ਦੀ ਕਦਰ ਜੋ ਕੁਛ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਮ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਹੈ ਅੱਲਾਹ ਦੀ ਨਿਸਬਤ ਔਰ ਤਾਲੁਕ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਹੈ ਉਸ ਜ਼ਾਤ ਦਾ ਨਾਮ ਫਲੈਕਸਾਂ ਤੇ ਉਹ ਜਨਾਬ ਜਾਵੇ ਫਿਰ ਟੱਟੀਆਂ ਦੇ ਪਿਸ਼ਾਬ ਪਖਾਨਿਆਂ ਵਿੱਚ ਤੇ ਲਾਨਤ ਮੁੜ ਕਿੱਥੋਂ ਰੁਕੇ ਹਾਂਜੀ ਅਸਾਂ ਖੈਰ ਬਿਹਮਦਿਲਾਹ ਤਾਲਾ ਸਾਲਾਂ ਤੋਂ ਇਸ ਕੋਸ਼ਿਸ਼ 'ਚ ਆ ਕਿ ਸਾਰੇ ਸਿਲਸਿਲੇ ਬੰਦ ਹੋ ਜਾਣ ਇਸ਼ਤਿਹਾਰਾਤ ਫਲੈਕਸਾਂ ਜੇ ਵੋ ਅਸਾਂ ਇੱਕ ਵਾਰ ਮੇਰੇ ਜਲਸੇ ਵਾਸਤੇ ਵੱਡੇ ਵਾਸਤੇ ਲਾਹੌਰ ਦੇ ਅੰਦਰ ਦੋਸਤਾਂ ਨੇ ਉਹ
فلیکس چھپوائیاں اللہ دے فضل نال انہاں پھر واپس اتروائیاں پر جا جلسہ گزرتا گیا ہے اسی ویلے سارے شہر لاہور چ اساں اتروا کے پھر واپس محفوظ کی مسلمانوں قرآن مجید دی قدر و قیمت مسلمان آستے بیان دی محتاج نہیں وہ مسلمان ہی کیڑا ہے جس دے دل دے اندر اللہ رسول تے قرآن دی عزت نہ ہوئے جس دل وچ قرآن اللہ رسول دے نام دی عزت نہیں وہ مسلمان دل نہیں ہے وہ دوستو اج بھی ایس اج والے دن دہاڑ ساڈے پاک پتن شریف دے ساتھی دوست احباب حضرت صاحب دی ارادت مند سید قطب علی شاہ صاحب سید عبد الرزاق شاہ صاحب کی زیر سرپرستی مفتی محمد نذیر احمد صاحب دی قیادت او ایس وقت ساہیوال نہر دے وچوں قرآن مجید کڈھ رہے پاک پتن والی نہر انہاں نے اللہ پاک دے فضل و کرم نال قرآن دی بے ادبی تو بچایا ہے گستاخی تو بچایا ہے وہ نہر دے کاغذ قرآن مجید چک کے ہوں لو ساہیوال دے چک رہے ہیں میں اس واسطے بیان کر رہا ہوں کہ تاکہ تسا سارے مسلمانوں یہ درد پیدا ہو اکڑ آ جائے کوئی مت اپنی فکر پہ جائے سانو اپنی فکر کوئی نہیں افسوس ہے دین دی فکر اللہ رسول دی فکر وہ انہاں دی نہیں انہاں نوں کیڑی لوڑ ہے وہ بندے دی اپنی فکر ہے کیوں جس لے بندہ اللہ رسول دی فکر کرتا ہے اس وقت اللہ رسول دی کر جاتا ہے سبحان اللہ بے شک سبحان اللہ بے شک سمجھ آئی کہ نہیں سبحان اللہ کسے بزرگ نوں کسے بندے عرض کی تھی حضور میری عزت نہیں بن رہی آپ نے فرمایا جلیا بنے کی نہیں تو اپنی عزت دے فکر ہے یہ چھڈ دے ہن اج تو بعد تو اللہ رسول دی عزت دی فکر وچ پے جا اللہ رسول تیری عزت بناون گے پھر ویکھ بن جے گی کافر کتے انگریز یہودی لانتی نے ساڈی قوم نو بےمان گمراہ کیتا ہے غلط راہ تے پایا ہے ہر بندہ پیسے تے دولت سرمایہ دے نال اپنی عزت بڑھان دے فکر وچ پے گیا ہے او دوستو جویں او پیندا ہے اوویں نیواں ہوندا ہے پیسہ ضرور آندا ہے لیکن عزت انج کہ دھیاں بہناں کتیاں تے کھوتیاں تو ذلیل ہو کر رل جاندیاں ہیں کافراں دی نظر ٹکے جنہ کتے جنہ نہیں رہندے اوے اللہ دے بندیا او قدراں سن جنہ لوکاں نے اپنیاں بھلائیاں جنہ لوکاں نے اپنیاں بھلائیاں اللہ رسول دیاں پائیاں دل دے اندر او صحابہ تے مصطفیٰ دے اہل بیت سن او بابا فرید ورگے سن ایمان نال دس دنیا انہاں دے جان تو بعد انہاں دے تعلق دار انہاں دے تعلق دار انہاں دے جان تو بعد انہاں دے خونی رشتیاں والے وہ اگرچہ ایسے عمل کرتے نہیں کہ جنہاں عملاں نال اس کا رول جاندے ہیں لیکن اللہ پھر بھی انہاں پاکاں دے منہ نوں اس طرح بڑائی لگا میرے دوستو لوکاں نے اپنے محلات اور مراکز
ارباں روپے بنائے نے میرے حضرت صاحب قبلہ نے اپنا گھر بھی نہیں سی بنایا ایو اللہ دے قرآن ہی بنائے اللہ دے قرآن دے محل بنائے میں آپ دی عظمت آپ دے فقر آپ دی درویشی ہے آپ دی فنا تو قربان جاواں بہت پرانی گل ہے ایک قرآن محل شریف دے افتتاح دے اتے گئے کھڑے سن حضرت صاحب اس وقت ماشاءاللہ صحیح تندرستی نال آپ سفر فرماندے سن میں عرض کیتی حضور اے جڑا آپ جناب نے کام شروع کیتا ہے قرآن محل شریف دا یہ پہلا کبھی کسی بزرگ نے نہیں کیتا آپ مینوں فوراً فرماندے نے انہاں ساڈے ورگی گستاخی بھی تے نہیں کی آپ کیونکہ مربی کامل نے مرشد کامل نے اے جڑی گل سی نا کہ پچھلے کسی بزرگ نے کام نہیں کیتا حضور تسا ہی کیتا یہ دے وچ بزرگاں دی پچھلیاں دی قدر گھٹدی سی پئی ہے تے آپ دی بندی سی پئی آپ فوراً کامل مرشد سن یہ ہو جی گل کیتی میرے ذہن وچ انہاں دی بنا دتی آپ دی گھٹا دتی اگرچہ میرے دل دے اندر پھر سمجھ آ گئی کہ یہ بہت عظیم بندہ ہے جڑا ایڈی بری گل کر گیا یہ واقعی کامل مرشد ہے لیکن انہوں نے کمال بے نفس ہون بھی ہے اوے بے تما ہون بھی بے لالچ ہون بھی اور اپنے آپ کو فنا کرن بھی یہ مبارک صفت ویکھو کیا عظیم جواب دیتا واقعی مسلمانوں اج اگر ساڈے ساتھیاں نے پورے پاکستان دے اندر 700 دے لگ بھگ قرآن محل تکبیر کی 700 دے لگ کروڑاں روپے اور پھر یہ نہیں کوئی گرانٹ ہے کوئی مدد کوئی شے نہیں ساڈے ساتھی نو علاقے والے جانے دے او کس حال دے ہوندے اپنی گنڈ وچوں تواڈے ورگے غریباں دی مدد نال قرآن محل بن جاندا باقی سرکاری لوگ نے اسا حضور دے جوڑے پاک دا صدقہ سرکار دے لوگ سرکاری دی سانو کوئی مائی دلال سرکاری نہیں ثابت کر ہر کوئی او دا موڈ پوشن کسی سرکاری نال رہندا ہے ساڈا حضور دے جوڑے پاک دا صدقہ سرکار دو عالم دے غلامت دے در دے کتیاں نال اسی مسکین لوگ لڑن والے نہیں فساد والے نہیں 35 سال ہو گئے حضرت صاحب دی زیر نگرانی زیر تربیت زیر ہدایت ناچیز جناب دے سامنے بیان کرتا رہا ہے کر رہا ہے ناچیز دے بارے کسے جگہ دے تساں میرے ساتھیاں تو بھی فساد دی خبر نہیں سنی ہونی راہ ڈکن دی خبر نہیں سنی ہونی لوکاں نو مراون دی خبر نہیں سنی ہونی جدوں بھی سنی ہونی ہے اللہ رسول دی عزت تے کفر دی مخالفت دی ہونی کفر دی مخالفت اساں کرنے آ انج دی کہ کفر چیکدا ہے دنیا چیک جاندی ہے باطل لیکن اللہ دے فضل نال سانو اللہ نے جڑے اے زبان دتی اور حق دا عمل کرتا ہے یہ او دی برکت ہے نہ لڑائی نہ راہ ڈکنے نہ فساد نہ توڑ پھوڑ نہ کچھ اسا کسے مسلمان نو دین تو متنفر ہون دا سبب نہیں بن دے اسا ہمیشہ مسلمان تے مسلمان کافراں نو وی دین دی رغبت دین دا سبب بننے زندہ مثال تانوں دیواں لاہور دا ایک شاہ ہے
میرا پھٹ گیا تھا پتہ ہی اس میں نے خود سنائی سی گل قسم ذات کی کر کے اس میں نے خود سنائی سی اس کے محلے وچ حسین عورت اس کے محلے وچ حسین عورت وہ سکول جاندی سی اتھوں نس نس گئی وہ قتل ہو گئی تے پورے تے بیٹھے سن عیسائی پورے تے بیٹھے سن مینوں اس شاہ نے گل سنائی اس آخیا ہوں ایک عیسائی پہ آخر انہوں عیسائیاں نو پورے دے اتے بہ کے وہ دسو مولی فضلہ چشتی جڑا ہے مسلمانوں کا وہ گل مڑ ٹھیک نہیں کرتا میرے سنگیو دسو دیسی کافراں دے دلاں وچ وی سچ اور حق دا اثر ہویا ہے انہاں نوں وی ضمیر نے آکھیا ہے کہ وہی راہ سچ دا ہے وہ آپ ہٹے ہیں تے اج بھی مروا بیٹھے ہیں عزت گوا بیٹھے ہیں وہ دیسی چوڑا انگریزی مسلمان نال چلیا ہوتا ہے یہ علامہ اقبال بھی لکھے ہیں دیسی چوڑا انگریزی مغربی ذہن تے مسلے نالوں چنگا ہوتا ہے غرض مسلمانوں قرآن مجید فرقان حمید دی قدر عزت کما حق ہو تے ساڈے دل وچ آ جاوے مڑ تے اساں ولی ہاں لیکن جنہ بھی ساڈے بھانڈا ہیں تے ساڈے قسمت اور ساڈے نحوستی نفس جڑے نے ہے انہاں دے اندر جویں دی تھاں ہے میرے حضرت صاحب قبلہ نے قرآن مجید کی قدر و قیمت اے اللہ رسول کی عزت کی قدر و قیمت میں نے کسی میرے حضرت صاحب نے کسی آخیا تہن فلانا گالا کٹ رہا ہے فلانا انج کہتا ہے فلانا تہاڈے خلاف انج بول رہا ہے تہاڈے پتر دے خلاف انج بول رہا ہے آپ نے فرمایا بے وقوفا نہ مرادو کچھ عقل دا علاج کرو ایک ترتیب تے قائم رکھو فرمایا سب تو بڑی ذات کون ہے انہیں آخیا اللہ آخیا پھر انہیں آخیا رسول اللہ پھر صحابہ اہل بیت اولیاء کرام پھر فرمایا اسا یہ کہنے ہیں کہ عزت سب تو پہلا کرو اللہ دی پھر کرو رسول اللہ دی باقی نبیاں دی صحابہ دی اہل بیت دی اولیاء اللہ دی پھر مسلمانہ دی پھر فرمایا جدو ساڈی گل آوے تسا غیرت نہ کریا کرو معاف کر دیا بس آپ فرماندے نے بے وقوفا اللہ رسول دے نام نالیاں پر رلدے تو حال میریاں گاڑا نو روندا پھر شرم کر بے وقوفا یہ او گلاں نے جڑیاں کسے دے منہ وچ نہیں سن سن اونا چیر نہیں ہوندیاں جنا چیر من اللہ رسول دے پیچھے گم نہ ہو جائے فنا نہ ہو جائے سمجھ آئی کہ نہیں آئی تو میرے دوستو اللہ پاک دے کرم فضل نال قرآن مجید دی قدر نے قرآن محل تاں اے ساڈے اس وقت پوری دنیا سعودی عرب دے اندر ساڈے دوست مزدور طبقہ جڑا اتھے وسدا ہے تے پیغام پہنچ گیا قسم ذات بھی کر گیا نا انہاں اتھوں روڑیاں تو قرآن کڈے گئے سعودی عرب دبئی وچوں کتے انڈیا وچوں میرے حضرت صاحب جس وقت قرآن کی سچی خدمت کرنے والا بندہ آپ ملے نا آپ علم ہوئے کہ خدمت کرتا ہے خلوص نہ آپ معذور نے خالق کے مریض وہ ہاتھ مبارک 100 سال کی عمر شریف ہے ہاتھ مبارک اپنے نالوں برکیاں کھواتے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
علاقے کا کاری سی الطاف پھٹن تو پہلا میں گناہ گار اکھاں نال ویکھیا گجو متے والے مکان سن رسا یہ آیا اس وقت فکر اسلام دین غیرت دی گل بڑی کردا سی مقدس اور آج بھی گل کردا سی آپ نے میں تھلے بیٹھا اونوں اپنی منجی تے اپنے نال بٹھا کے تے فرمایا میرے کٹھے روٹی کھا جس لو پھٹ گیا پھر پرواہ ہوں وہ گل ہی نہیں ہوتی گل تو کراؤن والا کراؤں سی پیا یا نظر ہٹائی ہوں چھنکنے بجے میں پہلا قرآن محل کا آخیا پھر میں ایک بابے کا نام لیا جنہوں تو سن نہیں جانتے اس علاقے سید معروف شاہ صاحب کرم پور والے مدرسے والے محتمے کتنے تشریف آپ جانتے ہیں آپ کے پرانے تعلقدار نے بابا محمد طفیل مسلم شیخ قوم کا سی ضلع حافظ آباد ضلع حافظ نا ضلع شیخوپورہ خانقاہ ڈوگراں دا میرے نال پہلا وہ جس طرح بھی رہا جو کما چیا وہ وڈیرا بھی چودھری سی پنچایتی سی سب کام وہ آپ بھی اسی طرح پھر پنجی سال میں اس لیے شیر ربانی مسجد ہوتا سا وہ بابا سڈے کسی سنن والے آیا ان بیان پسند آیا وہ کام چھڈ کے انہ اللہ رسول دے نام والے آخری عمر چ خصوصاً وہ اس کام واسطے وقف ہو گیا وقف ہوا وہ تعلق افسر بہت سن چودھری بندے سن پرانے بہت افسر تعلق سن میرے والے بھی کئی افسر بابا لے کے آتا ہوں بمار ہو گیا ٹی بی کا مریض ہو گیا بڑھاپا بھی ہو گیا سب کچھ انہوں جنون اکو قرآن محل بناون کاغذ مبارک چاون تے اللہ رسول دے نام دی عزت کر اکو ٹھرک انہوں لگ وہ مسلمان اکھی ویکھی گل میں کرنا پیا میں اپنے سنگیاں دے وچوں ایک شان بیان لفظ شان دا میں سبحان اللہ سبحان اللہ لو جی جیڑا بھی ساتھی افسر یا انہوں دوست تعلق دار پیسے والا وہ ملتا سی انہوں کہندا سی یار قرآن محلہ واسطے اٹاں دے دے قرآن محلہ واسطے سیمنٹ دے دے فلان شاہ دے دے زمین دے دے ترائے قرآن محل شریف اس تیار کرا دے ایک قرآن محل شریف حافظ آباد شہر دے اندر اس ایڈا وڈا بنایا ہے کہ پاکستان جو ایڈا وڈا کوئی نہیں اس جگہ دے اتے قرآن محل دے اتے شدید مخالفت میں باوجود دو جلسے میرے اس کا جلال پور بھٹیاں دو قرآن محل بنائے ایک ہون جتھے انہوں دا دربار بنیا قرآن محل دے وچ ایک اے ایک ہور ایک نال اپنے سنگی تعلق دار ذمہ دار سے اس نو آکھیا انہوں نے مدرسے کی تھان دے جانا کہ اللہ اللہ مدرسہ بنوا جائے اس دو کنال تھان دے دیتی وہ دے ایرے نہیں آئے بھی نہیں ہوئی میرے دوستو وہ میں نے جدو میں ملتا سی نا تو میں نے آدھا ہوتا سی کہ استاد جی میرے ویاہ کا وقت نیڑے آ گیا میں ویاہ کروں تو تیری مہربانی نکاح پڑا سا وہ اصا بھی ہس پینا کسی میں سمجھ جانا ہے کی آخر ہے اور دوجے آخنا بھی بڈھے نو دسو بڑھے پیچے نو ویاہ وہ مقصد سی آخری
شہادت تو ایک ہفتہ پہلے میں نے فون کیتا آندا استاد جی میرے شادی دا وقت نیڑے آ گیا لگدا ہے اور طبیعت اس نو ساتھ چھڈ گئی ہے تے تیری مہربانی نکاح پڑھا دے وچ نال ہی رو او میں کہ رو نا انشاءاللہ جے میں پہلو میرا ویاہ ہو گیا تو تو آوی نہیں تے تیرے تے میں آواں گا خدا دی کرنی سمجھ نہیں آ رہی خدا پاک بھی کرنی جی کوئی ایک شیطان بندہ حافظ آباد چھارے والا پنڈ اتوں کا ایویں چھور جا کمینا وہ بابے ہوراں دے نیڑے آ گیا بابا جی نو کہن لگا بھی میں بھی خدمت کرنا چاہنا وہ نال جی میں تو رکشہ چلاواں گا بابے ہوری بڑے رام دل بندہ ہی اس 10,000 روپے مہینہ تنخواہ لا دیتے کہ ماڑا بندہ ہے چل جی خدمت کرنا ہے تے نال 10,000 بھی انہوں دل دس وہ ہونا وہ جڑا منڈا رکشہ چلاواں والا اس کنجر نے بھاوے کسے دے کہن تے اساں سچ نو ملا میں جنازے تو بعد میں کہہ آیا بھی سانو اصل سبب دسنا چور ان کا لگتا نہیں کہ بھئی یہ کسی ذاتی مقصد واسطے کرے یہ مگر کوئی گل نہیں پارل تو سان دسنا ہی بھاوے جیویں اپنے طور سے جیویں بھی اس کمینے مکالا ملیا ظلم کیتا ستے بابے نو اس شہید کر ایتھے کواڑیاں ماریاں راتو رات قرآن محل کا جو بابا سی عاشق ویخ ہوں وہ مار کے روڑ بھی سکتا سی کسی اور پڑے بھی کر سکتا سی اس بالکل نال دروازے دینا بکسا بابے رکھا ہوا سی چنگا وڈا سارا بے جیڑا بھی کوئی نام مبارک کاغذ چوک کے لیا ایندے وچ رکھے تھلے نہ او بکسا ہٹا کے کھڈا کھود کے بابے نو لفافے چ بند کر کے تے اس وچ دبل بوتے دب مٹی سٹ کے تے دب دب اوتے اوہی کاغذ مبارک والا بکسا اتو مڑ توڑے قرآن مجید تے اس رکھ دے میں گوا یاری وہ تے اپنے والوں لکاندا سی پیا حقیقت اللہ انہوں اپنے قرآن دی رحمت دی چھان پہ دے اندر چھان دے اندر آ گیا جی قسم ذات بھی کر گیا نا میں نو اپنے سنگیاں وچوں درد شوق تے محبت نال کسے دے بارے بیان کرن دا ایڈا شوق کدی نہیں ہویا جنہ اس بابے دا تسی اگے سنو گے کہ اللہ نے انہوں قرآن نال کیویں نوازیا تے کی شان لو اس ظالم نے ظلم کر کے جی تے لگا پھریا اسی دوست اس علاقے دے انہاں دی اولاد انہاں دے برا وی سنگی ساتھی وی سارے پریشان بابا غائب کدے ہو گیا ہے وہ جی ہن کوئی آ سمجھے بھائی اغوا ہو گیا ہے کوئی کچھ سمجھے کوئی کچھ سمجھے تھانے چ وی گلاں پہنچن لگ پئیاں بندیاں نوں سدیا جا رہا آ رہے نے جا رہے نے میں نے ساتھیاں آکھیا میں کہ تسی پولیس والیاں نوں آکھو ساڈو تھان تو امید کوئی نہیں کسے شے دی اساں توقع نہیں رکھدے اساں اللہ رسول دے امید رکھنے آ اے قرآن دا عاشق ہے اللہ کرسی تے قرآن کرسی یہ اے دا ظالم قاتل ضرور دس وچ سی او جے دس او جے لب لیندے تے اساں او منظور تواڈے تو اساں کچھ نہیں کراندے میں تفتیشی مینوں فون کیتا اونوں وی میں یہ لفظ بولے لو میرے دوستو یا خدا تے قرآن دے سپرد کیتا ہے ایک ہفتے چ قاتل لب 4 مہینیاں تو بعد 4 مہینے بابا جی دا جسم لاش دبی رہی ہے ہن او کتا جس نے بند پھڑیا گیا ہے پھڑیا گیا پولیس نے لیاندا بھی چل لاش برآمد
ਉਹ ਲਿਆਇਆ ਜੀ ਉਹਨੇ ਆਪਣੇ ਆਪ ਉਹ ਫਿਲਮ ਬਣੀ ਪਈ ਮੇਰੇ ਕੋਲ ਉਹ ਲਾ ਉਹ ਹਟਾਏ ਤੋੜੇ ਪਕਸ਼ਾ ਹਟਾਇਆ ਵਿੱਚੋਂ ਆਪ ਹੀ ਉਸ ਖੁਦਾਈ ਕਰਕੇ ਬਾਬੇ ਦੀ ਲਾਸ਼ ਸ਼ਰੀਫ ਨੂੰ ਬਾਹਰ ਕਢਾਇਆ ਓਏ ਮੁਸਲਮਾਨੋ ਪੁਲਿਸ ਹੈਰਾਨ ਮੈਨੂੰ ਖੁਦ ਤਫਤੀਸ਼ੀ ਆਖਿਆ ਉਸ ਆਖਿਆ ਯਾਰ ਇਹ ਤੇ ਕੋਈ ਅਜੀਬ ਅੱਲਾ ਵਾਲਾ ਬੰਦਾ ਸੀ ਭਾਈ ਦੂਏ ਦਿਨ ਬੋ ਪੈ ਜਾਂਦੀ ਏ ਅਖੇ ਚਾਰ ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਨਾ ਇੱਕ ਕੀੜਾ ਜਿਸਮ ਚ ਤੇ ਨਾ ਮਾਸਾ ਬੋ ਜਿਸਮ ਚ سنی سنائی ہو اکھاں ویکھی ہو اس رو کے مینو آخیا میری شادی دا وقت نیڑے تے نکاح پڑھاوی تیری مہربانی چار مہینے بعد اللہ نے لاش برآمد کرائی جسم برآمد کرایا عجیب گل ویکھو اسی ویلے کڈ کے پولیس والے پنڈی بھٹیاں ہسپتال پوسٹ مارٹم واسطے بھیجیا پوسٹ مارٹم والے ڈاکٹر بابے ہوراں دے جڑے خون آلود کپڑے سن انہاں صرف پاسے کرا کے چٹے کپڑے پوا کے انہاں آکھیا پوسٹ مارٹم دی لوڑ کوئی نہیں تسی لے دسوئے اللہ پاک نے اودی شہادت تو بعد پاکستان دا قانون تے بدلوا دیتا ہے بابے نو دکھ نہیں ہو قسم اس ذات بھی کر کے کہنا مولا اکرم رضوی شہید ہوئے انہاں دا پوسٹ مارٹم ہویا بڑے بڑے پیران نے ایسا پوسٹ مارٹم ویکھن ہاں مسلمان اللہ نے قرآن کی عزت دی عزت دی جزا تے صلہ ویکھ رب دی طرفوں کیا عظیم ملیا ہے جیڑی شے افسراں تو نہیں چلدی حاکماں تو نہیں چلدی وہ ایک قرآن دے خادم تے درویش تو چل گئی ساڈے قاری گلزار صاحب نے اتھے جلال پور بھٹیاں ضلع حافظ آباد جتھے قرآن محلے تے بابے دا دربار ہے انہاں غسل دتا جنازے تے گئے آپ صاحبزادہ محمد رضا صاحب دی میں پہنچیا جنازہ پڑھایا قسم اس ذات دی کر کے آنا دنیا گواہ بڑی خلقت سی دنیا گواہ بابے دے جسم شریف تو مشک نہیں سی آتا بابے دے خوشبو میں حقا بکا میں کیا اتنے کھڑے ہیں چار مہینے دی لاش مٹی چ دبی ہے قبر بھی نہیں بنائی انہیں مٹی سدھی سٹ تو مڑے یہ حال ہے اور میں کیا اسے بابے دا دربار بھی بناواں گا اوئے گل سن چلیا مسلم شیخ انہاں نو کہندے نے جنہاں نو تسی مسلم مصلی کہندے اوئے مصلیاں دا بال جے قرآن دا گستاخ بنے سید رول مرے قرآن دا خادم بنے تے مصلی عزت پا حضور سید قطب علی شاہ صاحب میرے سجے پاس تشریف فرما نے رستے دے اندر ایک اے میری گل سن کے بابے دی شاہ صاحب مینوں فرمانے
ایک پیر سی، باپا سی، مولوی بھی سی، وہ دے اساں کو جاندے ہوندے سان، بابا بڑا رواندا ہوندا سی تے تقریر کردا ہوندا سی، فوت ہو گیا تے اگلے آکھیا پہلے میں اسی دربار فلانی تھان تے بناواں گے، انہاں بخشے چ رکھیا خط مولویاں چٹھی رکھی، اے جی اساں بدلنا ہے تے فلانی تھان تے لے جانا ہے، اساں امانت پہ رکھنا ہے۔ وہ کچھ 6 مہینے بعد، سال بعد، سال بعد جا کے چلو شاہ صاحب فرماندے، میں آخیا کرمے وہ گل سنو، بابیاں بھی آنا سارے آنا، کدھر کام خراب نہ ہو جائے، پہلو ویکھ لئیے، بابا ہے شاہ صاحب فرماندے اسی نا دو دن پہلو 5-7 بندے جا کے رل کے ویکھے، تمہارے بخشے شاید کوئی ہوں، کئی آخر بابے لوٹ گئے جنت نو گئے، اصا آخر غور ہاتھ مارو، وہ غور ہاتھ مارے بابے ہور ہڈیاں آئی لتاں دیاں پانی بکسا بھی کھاتا پیا، تو بابے ہوری بھی رول گئے، صرف ہڈیاں دو چار لبیاں ہیں، ممبر سے بہ کے گلا کرنی ہے، یہ ہور نہیں، اللہ رسول نال خلوص تے درد رکھنا ہو، او مسلیاں دا بال ہے بابا محمد طفیل، اج میں ممبر دے اوپر اس دا ذکر کرنا، کدی او میرے نام اچ کھلوتا ہوندا سی، او استاد آوے ملنا ترسنا یہ وہ میرے واسطے نہیں سی ترستا، وہ اصل چون اللہ رسول بھی سی وہ دے واسطے ترستا سی، آج میں پہ ترسنا وہ دی موت واسطے، کاش کہ وہ دی تھان تے میں ہوں، قسم اس ذات کی کر کے آنا، یہ کیوں اور بزرگ لوگ فرما دے نے اللہ والے چلے کر کر کے، تے اے جڑا آخری وقت تے نہ خاتمے آنا، اے سونا کرن واسطے اپنے لک توڑ پاؤں گے، وہ عبادت کر کر کے رول جاندے اللہ خاتمہ چنگا کری، تے کڈا خوش نصیب ہو جنوں ایڈی شہادت عظما دا خاتمہ نصیب ہو، اچھا جنازہ پڑھایا ہے، جنازے تو بعد دفنایا کتھے، مڑ اسے قرآن محل وچ، جے کسے دشمن قتل کیتا ہے تے موڑ بھی رکھیا قدمہ قرآن وچ، تے جے سجنا جنازہ پڑھایا ہے تے رکھیا موڑ بھی قرآن وچ، سبحان اللہ، سبحان اللہ، میرے دوستو گلاں تو سی بہت سنتے بھی رہے جی اور سنتے بھی رہو گے، میں اپنے رستے چ ذہن بنا کے آیا کہ جس عظیم اللہ اکبر اتنا بلند شان والی کتاب کی خدمت نال ایک رول دے بابے نے ان قدر مل گئی، کیوں نہ ہوئے اس قرآن دی تے قرآن محل دی تے اس رب دے مقدس نام دی قدر دی میں گل جا کراں، ہو سکدا ہے کسے نو قرآن محل بناون دی توفیق مل جائے، خیال پیدا ہو جاوے، ٹردیاں پھردیاں اللہ رسول دے نام کاغذ تھلے پائے ہوندے نے اونوں چگن نصیب ہو جاوے، تے کسے ہور دا مقدر باب طفیل تو بھی اچھا یا او دے نال دا بن جاوے، شہادت اونوں بھی لب جاوے، ہیں تے قرآن مجید دی یاری اونوں بھی لب جاوے، تے چل اسے صدقے ہو سکتا ہے میرے جیسے کمینے پلیت تے منافق بندے دے اللہ پاک معافی کرے، دوستان گرامی زندگی دا حاصل تھانوں کٹھے کرن دا جو بھی ہوندا ہے یہی ہوندا ہے، کوئی گل مالک دی بارگاہ وچ پسند آ جائے تے مالک سانو بخش دے، آمین، کسے امام اعظم ابو حنیفہ سرکار نو عرض کی، حضور اللہ تعالی تے مینوں جنت عطا فرما دے، آپ نے فرمایا بے وقوفا اسا جنت دے قابل ہاں، تو اے دعا مانگ اللہ سانو دوزخ تو بچا، شاہ
یہ تھوڑے امام کی گل ہے جنہاں دے طریقے نال نماز پڑھدے نماز پڑھدے اس علاقے دے ساتھیو قرآن محل شریف اس علاقے جتھے جتھے بنے نے تھانوں علم ہے ایک فقیر بیٹھا اٹھ کھلو ہے انہاں دا نام ہے سائی ندیم سائی ندیم دوسرا قرآن دا گھر بنوان دے پیا جی دوسرا بنا یہ بھی میں اتنا آخیا کہ گل کر رہا سی آخ جی دعا کریا جی یہ نہ ہو پیسہ کھا بھی تو کیا مطلب دون لوگ غریبان کھڑی کھڑے ہو میں کہ جلیا یہ نہیں قرآن دے پیسے سے تو کھاؤ گے نا وہ پھر لوگ نہیں غریبان پھڑنا قرآن نے پھڑنا آپ بس یہ ویک لو مل قرآن تو کہاں سنا میں یہ میں آخیا میں کہ مسئلہ ہے شراب جڑا بندہ مسجد کی خدمت کرتا ہے قرآن کی خدمت کرتا ہے اس طرح وہ اگر اپنی ضرورت کی حد تک وچوں وہ دے حاصل کرے تو کھاوے ضرورت تک عیاشیاں چ نہ اڑاوے تو وہ شرع وچ حق کر سکتے ہو باقی میں کہ میں لوکاں نوں آکھاں گا دوستاں نوں کہ اس بندے نال بھی تعاون کرو اور یہ سن رہے ہیں میں صاف کیا کہنا کہ اساں دے کسے دے دل نو نہیں جاننا رب ضرور جاندا ہے لہذا جو کام بھی کرنا ہے اللہ واسطے کرنا ہے میرے دوستا کوئی پتہ نہیں ساواں دا قسم و ذات بھی کر کے آنا اساں کوٹھیاں محل بنانے ہیں جڑے 500 سال نہ ہلن ایڈے ایڈے مضبوط کنکریٹ پاؤنے ہیں با جا مضبوط کنکریٹ پاؤنے میں اس سلسلے سے دو گلہ ہور کرنا چاہوں یہ بھی ضروری سمجھ ساڈا قرآن مال شریف بنایا ہے قاری محمد فاروق صاحب مرنا ہوئے قاری محمد فاروق صاحب نے ضلع اٹک راول پنڈی دے نال فتح جنگ ذاتی تھان لئی تو وہ قرآن محل شریف بنایا وہ دیوار جس لئے تیار کر کے ہٹن تو ڈگ پو موڑ بنا میں ڈگ پو موڑ بنا میں ڈگ پو بڑا حیران بھائی یہ کی مسئلہ کسے آخیا خیال کرو کہ حرام کا پیسہ نہ وچ لگتا پیا قسم ذات بھی کر کے آنا انہیں توجہ کی تھی تو انہیں آخیا یار فلانا بندہ پیسے دے رہا ہے تو وہ پیسے سود دے رہا ہے قاری صاحب اور دو کنال اپنی تھان وچ پہاڑی علاقہ پٹھوار تھان وچ ساڈے کمڑیال اتنے شہر اس کے کچھ ساتھی ماشاء اللہ حضرت صاحب کے مریض سن کچھ طاقت والے سن انہیں خدمت کی تھی دیوار بنی ہے اتے بھی اتے پھر چھت پہ گئی ہے چھت دے اتے پھر عمارت جاری ہے دیوار نہیں ڈگی زندہ مثال کا دینا بالکل سب ایک ہور گانے سلسلے لاہور والی نہر چ قرآن پاک کٹ دیا چند سال میرے خیال تین ایک سال یا دو سال پہلے نہیں گل رہی حضرت صاحب دے آستانے شریف دا ایک بچہ سی پڑھدا ہوندا سی حذیفہ صاحب ساڈے بھائی پھیل دے نال انہاں دا پنڈ اصل شیخ پورے دے سی وہ آئے جمع کر رہے سن موٹر سائیکل یا کسی شہر نہ سڑک اتنے نہیں ایکسیڈنٹ ہویا تھے بیٹا شہید ہو
حذیفہ صاحب شہید ہو گئے، پنڈ وچ دفنایا، سجے بھی قرآن محل بن گیا، کھبے بھی قرآن محل بن گیا، ایک قرآن محل انہاں پیراں والے پاسے بنا دیتا۔ وہ رات نو خواب وچ ملیا کئی وار اپنے دوست بھرا کسی رشتے دار نو، تے آکھیا سو یار تسا میرے پیراں والے بنے قرآن محل بنایا ہے، مینوں بڑی تکلیف ہوندی ہے، ایتھوں ہٹا لو۔ اتھوں قرآن محل انہاں ہٹا لیا، اتھوں دا ایک بچہ عادل صاحب بھائی پھر سڑک جتے پمپ آتا ہے اتھوں ملازم ہوں، آیا میں تو اس آخیا جی اصا ایک جلسہ تھا اتنے ضرور کرانا۔ دوستو یہ قرآن مجید کی عزت قدر دی زندہ مثال ہے۔ میں اس موقع تے جڑے شروع وچ لفظ بولے کہ انگلش دی لفظ بولن جدوں دی انگلش دی قدر آئی ہے قرآن دی ختم ہوئی۔ حضور سیدنا سلطان بہو سرکار معروف شخصیت جان دیو، آپ دی اولاد شریف وچوں ایک خاندان ضلع ڈیرہ اسماعیل خان دے اندر جمعہ شریف ایک جگہ ہے اتھے بسدا ہے۔ پاکستان بنن تو بعد انہاں دی اولاد شریف وچوں ایک زندہ ولی ہوئے، آپ دا اسم شریف سی سیدنا بابا غلام باہو رضی اللہ تعالی، انہاں دے دو صاحبزادے، ایک صاحبزادے نور احمد سلطان صاحب، میرا پہلا خطاب انہاں سنیا سی بکھر، اس خطاب تو بعد مینوں گڈی وچ بٹھایا تے فرمان لگے، ساڈے والد صاحب ہو بہو یہو ہی گلاں کردے سن جڑیاں تساں کردے، وہ دوست بن گئے۔ انہاں جمعہ شریف دربار تے میرا خطاب کرایا، انہاں اپنے والد گرامی دی ایک گل سنائی، فرمایا میرے والد گرامی رحمہ اللہ با کرامت ولی سن، با کرامت، سبحان اللہ، میرے والد گرامی رحمہ اللہ آپ خطابات دے اندر عام فرماندے ہوندے سن کہ مولوی حضرات کہندے نے ہم پاکستان میں اسلام لانا چاہتے ہیں، اسلام لائیں گے، فرمایا میں کہتا ہوں لکھ لو مولویو، جب تک انگلش زبان رہے گی پاکستان میں اسلام نہیں آ سکے گا۔ اور اس موقع تے بطور دلیل اور حجت میں ضرور آکھاں گا کہ کوئی یہ نہ سمجھے کہ دعویٰ ہے دلیل نہیں، اور اگر دلیل دی تو کسی پیر کا حوالہ پیش کر دیا۔ سنو میں پنڈی راول دے اندر خطاب بھی کر آیا، بے شک میرے حکومت پاکستان سے چند با ادب سوالات دا موضوع نیٹ دے اتے آ گیا ہے، جس دے اندر میں ایک صرف گل حوالے بطور کرنا چاہنا، انہوں دہرانا چاہنا کہ عمران خان وزیر اعظم نے صاف بیان دتا کہ اساں انگریزاں سانو پڑھائی دتی، بس کرو وقت دے نہیں، انگریزاں سانو پڑھائی دتی، اس جس نیت نال بھی آکھیا ہے اونوں خدا جاندا ہے، لیکن گل اس کیتی ہے، اس لارڈ میکالے دا حوالہ بھی دتا ہے کہ اے سکول سانو دتے گئے نے محض کالے انگریز بناون واسطے تاکہ فکر و عمل میں انگریز تیار ہوں، اے بیان کر کے اس آکھیا میں بھی کالج چیچی سن، کالج چیچی سن، کالج لاہور، ہاں جی مال روڈ دے اوتے نہر دے نال، ہاں جی اس آکھیا وزیر اعظم صاحب نے آکھیا جی اس آکھیا میں پڑھیا اتھوں نکلیا
نہ میں پاکستانی سا نہ میں مسلمان سا. جدو تواڈے وزیر اعظم انگلش پڑھن دا اثر اے دسن کہ نہ میں پاکستانی رہا تے نہ میں مسلمان رہا, او آپ آکھن کہ اگر میں مسکین گل کراں کہ انگلش دی نحوست نے قرآن دی قدر ختم کیتی ہے تو پھر میرے نال ناراض تے نہیں ہونا چاہیے. یہ ہونا چاہیے اگر اگر کوئی کتے دا پتر ہوے گا بھی صحیح یہ ناراض ہون نال میرا کی بگڑنا, جی جگ میرے سے بتھیرا ناراض ہے, لیکن اللہ دے فضل نال اندروں یہ آکھن گے ناراض بھی ہون گے تے اندروں بھی آکھن گے اونج گل ٹھیک کردا ہے تے جواب بھی کوئی نہیں. شوگر دا مریض ہاں, کچھ دنوں تو کافی شوگر تیز رہن لگ پئی ہے, او دے نال طبیعت کافی متاثر رہندی ہے جی.